قوامون على النساء بعض بما فضل الله بعضهم على بعض وبما انفقوا من اموالهم مردان عورتاں تے نگران بنایا عظمت بہتی شان بہتی کیوں مردان دی شان کیوں بہتی ہے ایک گل ویرا بنیا دس دتی ہے اللہ پاک فرماندے نے وبما انفقوا من اموالهم مردان دا پیسہ عورتاں تے بیویاں تے خرچ ہوندا ہے مزدوری مرد کردا ہے خرچے بیبی کردی ہے کمائیاں مرد کردا ہے اجاڑاں بڈھی کردی ہے حضرات میری طرف ویکھے اج وبما انفقوا من اموالهم مرد دا پیسہ تے دولت محنت خون پسینے دی کمائی بیوی بچیاں تے خرچ ہوندی ہے بیوی تے عورت تے خرچ ہوندی ہے اس لیے اللہ پاک فرمایا اے قران پاک جے اللہ فرماندے نے اس لیے مرد دی شان بہتی ہے ہن اگے فرمایا نیک عورتاں اللہ والیاں جنتی بیبیاں کون نے قران دا لوکو گل سنیا جے فصالحات کانتاتن حافظات للغیب بما حفظ اللہ اللہ ذوالجلال فرماندے نے رب العالمین نے فرمایا نیک تے فرما بردار بیبیاں اللہ والیاں بیویاں کون نے جنتی عورتاں کون نے خاوند دی غیر موجودگی دے اندر جدو خاوند گھر دے اندر کوئی نہیں ہوندی غیر موجودگی دے اندر فرمایا حافظات للغیب بما حافظ اللہ دے مال دی حفاظت کر دیاں نے ان دی اولاد دی حفاظت کرن والیاں او خواتین اپنے خاوند دی عزت دی یعنی اپنے جسم دی حفاظت کرن والیاں بیبیاں نیک نے اے رب فرما رہے نے کہ نیک عورتاں کون نے خاوند دی موجودگی اندر خاوند دے مال دی بھی حفاظت کرے اے نہیں خاوند کم تے گیا ہے پچھوں میکیاں نوں آواز مار لی آ جاؤ بوریاں بھر بھر کے لے جو لٹ پی گئی ہے کمائیاں خاوند کردا ہے گھر اپنے پیکیاں دا بھری جاندی ہے اینو نیک نہیں کیا جائے گا خاوند دے مال دی حفاظت کرن والی خاوند دی اجازت تو بغیر حضرات بار قدم نہیں رکھ دی فضول خرچی نہیں کر دی اجاڑا نہیں پاندی اولاد دی بھی حفاظت کرے اون دی غیر موجودگی اندر اولاد دی بھی حفاظت کرے جسم دی بھی حفاظت کرے اور مال دی بھی حفاظت کرے ایتھے حدیث مصطفیٰ سنو آقا فرماندے نے ابن حبان دی سکے بند روایت ابو ہریرہ حدیث دے راوی نے میرے آقا فرماندے نے نیک عورتاں کون نے جنتی بیبیاں کون نے فرمایا سلت خمسہا سامت شہرہا حافظت فرجہا واتات بالہا جڑی بیبی چار کم کر دیئے او بیبی نیک او بیبی جنتی ہے ایک کام دنیا تے چار کرے گی قیامت نو اللہ پا کہندے لی جنت دے اٹھے دروازے کھول دین گے کم چار نے جنت دے دروازے اٹھ نے حضرات نیک عورت اللہ والی بیبی ان دیاں خوبیاں آمینہ دے لال نہ دسیاں نے جڑی بیبی ایک دن اندر پنج نمازاں پڑھے سلت خمسہا ایک دن اندر پنج نمازاں پڑھن والی بیبی سامت شہرہا ماہ رمضان دے روزے رکھن والی عورت فرمایا حافظت فرجہا اپنے جسم دی حفاظت کرن والی عورت واتات بالہا اپنے خاوند دی خدمت تے تابیداری کرنے والی امیاں پنجے نمازاں ماہ رمضان دے روزے اپنے جسم دی حفاظت تے خاوند دی خدمت جڑی عورت ہے کم چار کر دیئے آمینہ دے لال فرماندے نے اللہ پاک اس عورت لئی جنت دے اٹھے دروازے کھول دے وے گا